مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے او لوگوں جڑے ایمان لے کے آئے ہو، تواڈے اتے روزے فرض کر دیتے گئے نے جس طرح تواڈے تو پہلیاں امتاں تے فرض کیتے گئے سی، اور روزہ اسی بنایا ہی اس واسطے کہ ساڈے بندے ساڈے کولوں ڈرن والے بن جان۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں دی ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس گئے گزرے دور اندر جمعۃ المبارک پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلوں مسجدان دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعائے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والیاں واسطے رکھے نے ساڑھے ساریاں دے نصیب دے اندر فرما، اور جڑے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے، اس گھڑی تو محروم رہ جاندے نے، مولا کریم سانو ساریاں نویں دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیوں توانو پتہ ہے ماہ رمضان برکتاں والا مہمان اللہ سبحانہ و تعالیٰ دا پرونا ساڑھے اندر موجود ہے، اور بڑی تیزی دے نال ہی گزردہ جا رہے ہیں۔ 13واں دینے ایک دو دن تو بعد اندہ عد ہو جائے گا، اور ایک دن پھر ایسا بھی آئے گا اے ساڑھے کولوں چلا جائے گا، اور پھر ایک دن ایسا بھی آئے گا کہ اسی بھی چلے جاواں گے، اے بھی آپ دے رب کول چلا جائے گا تے اسی بھی چلے جاواں گے، تے ایندہ تے ساڑھا جدو اتھے ٹکرا ہویا نا پھر ایندی قدر دا پتہ چلے گا، پھر پتہ چلے گا کہ اللہ سبحانہ و تعالیٰ دے ہاں اس مہمان دی کی قدر ہے، اور اللہ سبحانہ و تعالیٰ نے اس مہمان نو کنہ عظمتاں تے شانہ دے نال نوازے ہیں۔ اللہ کے دعائے اللہ صحیح معنیٰ چ قدر دی توفیق عطا فرمائے، جنی اسی محنت کر رہے ہیں اللہ ان دے اندر اگر کوئی کمیاں کتائیاں نے آپ دی رحمت دے نال معاف کر کے ساڑھیاں نیکیاں لکھے لا دے، اور ساڑھے گناہاں نو معاف کر دے۔ سارا دن بھوک پیاس برداشت کر رہے ہیں، مولا کریم پھر بھی صحیح معنیٰ روزے دا حق ادا نہیں ہوندا، بس آپ دی رحمت دے نال ہی ساڑھے روزے قبول فرما لیں، اور ساڑھے واسطے ذریعہ نجات بنا دے میں۔ اللہ پاک نے نا انسان نو دو چیزاں نال بنایا ہے، دو چیزاں نال دو چیزاں آپس سے مل کے پھر ایک انسان بنے ہیں۔
حضرت بابا جی آدم علیہ السلام نو اللہ نے بنا کے نا تقریباً 40 دن تک اللہ سبحانہ وتعالی نے صرف بت بنا کے نا مٹی دا تے اس طرح ہی رکھ دیتا. فرشتے لنگ دے ٹپ دے خوف کھاندے سن پتہ نہیں کی چیز ہے. شیطان بھی لنگ دا ٹپ دا دیکھدا رہندا ہے. امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا ہے کہ شیطان نے نا ماڑی جی ٹھوکر لا کے چیک کیتا بھی چیز کی ہے تے بابا جی آدم علیہ السلام دا جڑا پتلا پیا سی نا یہ کھڑکیا تے ایک دن انہیں دا لا کے نا جسم دے اندر داخل ہو گیا. پتلا سی مٹی دا تے اندروں دی داخل ہو کے آن کے کہندہ ڈرو نا ایک کو اندروں ایڈا قائم نہیں دا اندے تے میں قابو پا لانگا کوئی ایڈا مسئلہ نہیں کوئی ڈرن والی بات نہیں. تے اللہ پاک نے جدوں بابا جی آدم علیہ السلام دے اندر روح نو پھونکیا او تا بت تھی نا او بت پتلا مٹی دا ان دے اندر جدو اللہ سبحانہ وتعالی نے روح نو پھونکیا تے بابا جی آدم علیہ السلام نو کھڑا کیتا نا او جڑے فرشتے ڈر کے لنگ دے سن اللہ سبحانہ وتعالی نے انہوں نے آکھیا کہ انہوں سجدہ کرو اے تواڈے نالو بہتا علم رکھ رہا ہے. یعنی کہ دو چیزاں آپس چ مل کے پھر ایک انسان بنیا تے انسان نو پھر اللہ نے اشرف المخلوقات بنا دیتا. اللہ نے آکھیا بھی ساریاں مخلوقاں تو افضل ترین مخلوق میری انسان دی مخلوق. جنی دیر تک مٹی دا پتلا سی انی دیر نہیں جدو روح پھوکی گئی پھر افضلیت مل گئی تے روح دا تے بت دا آپس چ بڑا گہرا تعلق ہے. جیڑی روح ہے ان دی بھی بقاعدہ طور تے ایک غذا ہے. جس طرح جسم دی غذا ہے اس طرح روح دی بھی غذا ہے. جسم بولدا ہے جسم خواہشات کردا ہے جسم جو کچھ چاہتا ہے نا تھکاوٹ محسوس کردا ہے اس طرح روح بھی ان دا بھی سارا نظام اس طرح ہی ہے. فرق صرف اینا کو ہے بھی جسم دی جڑی غذا ہے انہوں اللہ نے زمین چو بنایا ہے. کیوں؟ کیونکہ جسم نو اللہ سبحانہ وتعالی نے مٹی تو بنایا ہے اس وجہ کر کے ان دی غذا بھی مٹی چو پیدا کیتی. روح اے اللہ سبحانہ وتعالی دا امر ہے اللہ تعالی دا امر ہے اور اے اللہ دا امر ہے اس وجہ تو اللہ نے ان دی غذا آسمان تو تیار کر چھڑی آسمان تو تے اینا دونوں غذا بندہ دیندہ رہے نا تے پھر بندہ تندرست رہندا ہے. جے روح بیمار ہوئے پھر بھی بندے دے جسم نو تکلیف ہوندی ہے. جے جسم بیمار ہوئے تے روح تندرست ہوئے نا تے پھر کام چلے جاندا ہے. تکلیف تا ہوندی ہے جسم نو پر روح تندرست ہوئے تے کام چل جاندا ہے. تے جے روح بیمار ہوئے تے پھر کام نہیں جے چلدا. اللہ نے روزہ بنایا ہی اس وجہ کر کے کہ بندے دی جسمانی تے روحانی قوت انہوں میں دوبالا کر دے میں تاکہ بندے نو کوئی پریشانی نہ ہوئے. اللہ مالک کے دعائے اللہ روحانی جسمانی بیماریاں تو مینوں تے توانوں محفوظ فرما لے. اللہ سبحانہ وتعالی نے روزہ بنایا ہے. اے روزہ عربی زبان دے اندر روزے نو عربی زبان دے اندر روزے نو کیا جاندا ہے سوم روزہ اور اے لغوی معنی اصطلاحی معنی اے کہ مخصوص وقت دے اندر ایک متعین کیتے گئے وقت دے اندر تے متعین کیتیاں گئیاں چیزاں تو بندے نے روک کے رہنا حلال چیزاں نے پر انہاں نو آپ دے اتے بندے نے حرام سمجھنا انہوں کہندے نے روزہ تے حلال چیزاں نے انہوں نے حرام کیوں کیتا ہے اللہ نے اس وجہ کر کے کیتا ہے کہ اللہ کہندے نے اسی کہنے تو اڈی ٹریننگ کروانی چاہنے جے تسی حرام چھڑنا چاہو تے اس طریقے نال چھڑ سکتے
حلال تو ہی چھڈیا ہے نا، تانوں تجربہ ہو گیا ہے۔ تے اللہ کہندے نے جے تسی حرام کام جڑے کردے جے، حرام چیزاں کھاندے جے، اللہ کہندے نے وہ بھی تسی اس طرح چھڈ سکدے۔ یعنی کہ معلوم ہویا جڑیاں کمیاں کوتاہیاں ساڈے اندر نے، اگر اسی دور کرنیاں چاہیے، اسی ساڈے دل چ تما ہوئے تے دور کرنیاں چاہیے تے ہو سکدیاں۔ دعا کرو اللہ دور فرما دے دے، اللہ سانو اندی بھی کوشش کرن دی توفیق دے۔ سارا دن بندے روزہ تے رکھ لیندے نے، بھوک پیاس برداشت کر لیندے نے، پر وہ کمیاں کوتاہیاں ختم نہیں کرتے۔ بس اے سانو غور کرنا چاہیے ہے، اور اندہ فائدہ بڑا جے۔ آمینہ دلال نے فرمایا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، بڑی مشہور حدیث ہے، آپ فرماندے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ آپ علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ماہ رمضان دے روزے ایمان نال احتساب نال اللہ پاک تے پورا ایمان رکھ دیا ہویا، جیڑا بندہ ماہ رمضان دے روزے رکھ دے، اللہ پاک ایسے بندے دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے۔ آپ فرماندے نے جیڑا بندہ ماہ رمضان دے روزے رکھ دے، اللہ پاک ایسے بندے نو بڑا ہی مقام عطا فرماندے نے۔ سونیا کڈا کو مقام ہے، آپ فرماندے نے دنیا تے بندے نو اللہ پاک جہنم تو بندے دے چہرے نو روزے دی وجہ کر کے 70 خریف 264 میل اینا اللہ پاک جہنم تو بندے دے چہرے نو دور فرما دیندے نے، اینا دور کر دیندے نے روزے دی وجہ کر کے۔ تے سونے عام قیامت والے دن کی مول پیغام آپ فرماندے نے اللہ پاک نے قیامت والے دن آپ دے فرشتیاں نو کہنا ہے ساریاں نیکیاں دا حساب اندہ لکھ دیو، دے دیو، انہاں نیکیاں دا حساب انہوں مل جائے گا۔ روزے دی وریے اللہ سونیا اے روزہ اسی دنیا تے بھی اندہ اجر کوئی نہیں لکھیا، ہون کی اجر لکھنا ہے۔ اللہ پاک فرمان گے اے روزہ میرا تے میرے بندے دا معاملہ ہے، میں نو پتا سی یا میرے بندے نو پتا سی، میرا بندہ بھوک کٹ رہا ہے، پیاس کٹ رہا ہے، میری وجہ کر کے کنے ایسے کام نے جیڑے میرے بندے نے چھڑے ہوئے سن۔ اللہ پاک فرمان گے اے میرا تے میرے بندے دا معاملہ ہے، میں جانا میرا بندہ جانے، توڑا کوئی دخل اندازی نہیں۔ اللہ اکبر اللہ۔ آپ فرمان دے نے جنت دے اللہ پاک نے 8 دروازے بنائے نے، 8 دروازے، کئی ایسے خوش نصیب ہون گے جنہ واسطے اللہ پاک 8 ہی دروازے کھول دیں گے۔ جیڑا بندہ وضو کر کے شہادت پڑھ دے، آپ فرمان دے نے ان دے واسطے 8 ہی بوے کھول دیتے جان گے۔ جیڑی بی بی آپ دی زندگی دے اندر 5 وقت دی نماز دی پابندے، روزیاں دی پابندے، آپ دے وجود دی حفاظت کر دیے، ایویں آوارہ ہی نہیں لگی پھر دی، ایویں ہر ایک غیر محرم بندے دے نال تعلق ہی نہیں بنائی پھر دی، اور آپ دے خامن دی فرما بردارے۔ آپ فرمان دے نے جڑی بی بی دے اندر یہ 4 چیزاں موجود نے، اللہ پاک کم تائن نے 4 کیتے نے، ڈبل اجر کر کے اللہ پاک ان دے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے۔ آپ فرمان دے نے صدیق تیرے واسطے جنت دے 8 دروازے کھلن گے۔ اللہ اکبر اللہ۔ اوہ 8 کھول جان، میری تیری خوش قسمتی ہے، نہیں تے میرے نبی نے فرمایا ہے جیڑا صحیح معنی چ روزے رکھ دے، ماہ رمضان دی قدر کر دے، اللہ پاک نے جنت دا ایک دروازہ بنایا ہے جن دا نام ریان ہے، ان دے اندروں سوائے روزے دار تو اور بندہ کوئی نہیں لنگ سکدا، نمازی
نمازی بندے دا وکھرا مقام ہے، قرآن پڑھن والے دا وکھرا مقام ہے، جہاد کرن والے دا وکھرا مقام ہے، زکاة حج کرن والے دا وکھرا مقام ہے۔ اللہ اکبر اللہ، پر روزے دار نو اللہ پاک نے شان دیتا ہے۔ اللہ فرماندے نے اسی جنت دا ایک دروازہ ہی تیرے نام تے رکھ دیتا ہے۔ اللہ پاک قیامت دا دن ہوئے گا، معاشر دا میدان ہوئے گا، اے روزہ بندے دی سفارش کر کے اللہ پاک دے دربار دے اندر چلا جائے گا، بندے دی سفارش کر کے انہوں جنت لے کے دے دے گا۔ اللہ اکبر اللہ، پائی جان اے روزہ جڑا ہے نا ہر مسلمان تے فرد ہے، ہر ایک بندے روزہ رکھنا ہی رکھنا ہے۔ اللہ فرماندے نے جڑا بندہ مریض ہے، جڑا بندہ بیمار ہو گیا ہے، اینا بیمار ہو گیا ہے، تھوڑی جنی بیماری دی گل نہیں کیتی، اسی تے تھوڑی تھوڑی بیماری تے بڑے اکتا جانے ہاں، تھوڑی جنی بیماری آ جائے اسی بڑے گھبرا جانے ہاں۔ اللہ فرماندے نے کوئی بندہ اینا بیمار ہو گیا ہے، اینا بیمار ہو گیا ہے کہ انہوں غشیاں پین لگ پئیاں نے، اینا بیمار ہو گیا ہے، ان دی طبیعت زیادہ خراب ہونے شروع ہو جاندی ہے۔ اللہ فرماندے نے او بندہ آپ دے گنتی دے دن پورا کردہ روے، جننے دن بیمار ہے آپ دے دن گندہ روے، جدوں تندرست ہو گیا ہے۔ اللہ فرماندے نے پورے 11 مہینے آدھے اندر جدوں دے تندرستی دے دینان او دو آپ دے او روزے پورے کر لوے، اللہ کہندے نے اسی اوہی ثواب عطا فرما دیاں گے۔ مسافر بندہ سفر دے اندر کل ایک بزرگ بھی پوچھ رہے سن پرسوں کل یا پرسوں کہ مولی صاحب میں سفر دے اندر سام روزہ نہیں رکھیا، مینوں دسو میں کدوں روزہ رکھاں؟ حضرت صاحب نے مسئلہ دسیا ہے کہ جدوں بھی ماہ رمضان تو بعد جدوں بھی تسی روزہ رکھ سکدے ہو، جدوں تہاڈا جی کرے ادوں ہی اندی قضائی دے سکدے ہو۔ جے بندہ دنیا تو چلا گیا ہے ان دے جڑے وارث نے جتھے ان دی جائیداد تقسیم کرن گے، ان دیاں کوٹھیاں تقسیم کرن گے، ان دی پہلی دے اندروں تقسیم لین گے، ان دیاں جناب کاراں دے اندروں حصہ لین گے۔ آپ فرماندے نے اوتھے ان دے وارث ان دے جڑے روزے رہ گئے نے ان دے وارث انہاں دی بھی قضائی ادا کرن گے، انہاں دی قضائی دینی پیندی ہے۔ کئیاں بندیاں دا اے ذہن ہے میں بیمار ہاں، میں تے روزے نہیں رکھ سکدا، میں آپ دے عوض کسے نو روزے رہا دیاں، نہیں بھائی جان انج دا مسئلہ کوئی نہیں۔ شریعت نے اس کا ایسی دی اجازت نہیں دیتی، شریعت کہندی ہے تو روزے نہیں رکھ سکدا، آپ دے دن گن لے، جدو تندرست ہو جائیں جدو فری ہو جائیں ادو آپ دے روزے رکھ لے۔ جے تیرے کول استطاعت ہے تو ہور کسے نو روزے رکھائی جائیں گا، اللہ پاک ان دے سارے روزیاں دا تینوں میں اس طرح ہی ثواب عطا فرما دے گا۔ پر اے نہیں کہ میں نہیں رکھے تے کسے نو رہا دیتے تو ان کیڑی قضائی دیں نہیں پائی جانے قضائی دینی پہنی۔ اے فرضی روزے نے جی میں نماز فرد ہے نا اس طرح روزے بھی فردی نے۔ اللہ مینوں تے تو انو صحیح معنی اچھ رکھن دی توفیق عطا فرمائے۔ کئی بچارے بات رسیم نے نا اس مہینے چ بھی ایڈی قدر نہیں کر، روزے دی بھی نہیں قدر کر دے، قرآن دی نہیں قدر کر دے، نیکیاں دی نہیں قدر کر دے، حالانکہ فائدہ تے آپ دا ہی ہے نا۔ اوہ آپ فرماندے نے جیڑا بندہ ماہ رمضان دے اندر روزیاں دی قدر کردہ ہے اللہ پاک انہوں منا لیندہ ہے، اس سب نالوں چنگا بندہ ہے تے جیڑا ماہ رمضان دے اندر بھی آپ دے رب نو کوئی نہیں منا سکدا، آپ دے رب دی صحیح قدر نہیں کر سکدا، ماہ رمضان دی وجہ کر کے بندہ آپ دے رب نو راضی نہیں کر سکدا۔ ایسے بندے دی کی زندگی ہے؟ میرے نبی نے ایسے بندے ہوتے اللہ نے اللہ دے فرشتیاں نے میرے نبی نے لعنت برسائیے، بد دعا فرمائیے۔ اللہ اکبر اللہ، ویر سونیا آمینہ دلال موجود نہیں دے پر آمینہ دلال دیاں
اسی اج بھی دعاواں لے سکنے ہاں، اج بھی بد دعاواں دے مستحق بن سکنے ہاں۔ آپ دی زندگی اسی گزاریے کائنات دے سردار نبی دیاں دعاواں لیندیاں گزار لئیے۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے روزے فرض فرما دیتے، صحابہ اکرام تے روزے فرض فرما دیتے۔ اس وجہ کر کے سارے معاملے کیتے، بندے دا جڑا نفس ہے نا، جڑا اندر دا مولوی ہے نا بندے دا، جڑا اندر دا جناب متقی مولوی بندے دا بیٹھا ہے، کسے دا متقی ہے کسے دا شیطان ہے۔ ایس مہینے دے اندر شیطان تا بجا ہویا ہے، میرا جسم پھر بھی سستی دے اندر ہے، میں پھر بھی سستیاں دے اندر ہاں، میں پھر بھی غفلتاں دے اندر ہاں، میں پھر بھی نیکیاں کوئی نہیں کردا پیا، میں پھر بھی جناب نمازاں دی ایڈی پابندی نہیں کردا پیا۔ ہن سوال پیدا ہوندا ہے حضرت صاحب شیطان تا بجا ہویا ہے، پر ایک کون ہے جڑا ہن بھی انہاں نوں نماز پڑھن واسطے نہیں آن دیندا؟ ایک کون ہے جڑا انہاں نوں ہن بھی قرآن پڑھن تے آمادہ نہیں کردا؟ اللہ اکبر اللہ۔ بھائی جانو میرا تیرا نفس ہے، میرے تیرے نفس نے جو تربیت میں تے تو دے چھڑی ہے، وہی تربیت دے مطابق میری تے تیری زندگی بسر ہو رہی ہے۔ کیوں جی؟ عام دنہ دے اندر ایتھے آنتے اندر دے مولوی دا تے اندر دے بندے دے آپ دے نفس دا پتہ لگدا ہے کہ میرے اندر کی ہے، ایتھے آنتے پتہ لگدا جے کہ پانڈے دے وچ کی ہے۔ میں تے تو آپ دے آپ نو چیک کر سکنے ہیں تے ماہ رمضان چھے کہ میرے اندر ایمان دا لیول کننا کوئے، اے ماہ رمضان چھے پتہ لگ جائے، کیونکہ ماہ رمضان چھے شیطان تا بچ جائے نا، پھر ایمانی قوت بندے دے نال ہے، تے پھر بندے نو چیک کرنا چاہیے بھی میری نمازاں دی کی کیفیت۔ کیوں جی 13 جو روزے گزر گئے نے تے مینوں تے تانوں محاسبہ کرنا چاہیے ہے نا، بہ کے سوچنا چاہیے بھئی 13 روزے گزر گئے نے، روزیاں تو پہلوں میری کی کیفیت سی نمازاں دی، تے روزیاں تو بعد 13 روزے گزرن تو بعد ہون کی کیفیت نماز؟ آیا کہ سارے ماہ رمضان دے وچ میں تکبیر اولا دے نال 5 نمازاں پوریاں پابندی نال پڑھیاں نے کہ نہیں پڑھیاں؟ آیا کہ میں ماہ رمضان دے اندر ہر روز بلا ناغا قرآن مجید دی تھوڑی جنی بھی تلاوت کیتی ہے کہ نہیں کیتی؟ سوچنا چاہیے نا، دیکھنا چاہیے، کیونکہ شیطان تا بچ جائے، شیطان جنہیں مینوں تے تانوں انہاں چیزاں تو دور کرنا ہو تا بچ جائے۔ اسی چھٹے ہیں تے اسی یہ کام کیتا ہے کہ نہیں کیتا؟ صبح شام دیاں دعاواں پڑھیاں نے کہ نہیں پڑھیاں؟ آپ دے ماپیاں کل دعاواں لئیاں نے کہ نہیں لئیاں؟ او کئی بندے نے جڑے کہندے نے جی بڑے ماپیاں دے نام فرمان لوگ لگے پھر دے نے۔ بھائی جان خیال کرو آپ دی زندگی دا، ماہ رمضان دے روزے بھی بندہ رکھی جاوے، آپ دے نفس دی اصلاح بھی نہ ہوئے تے فائدہ تا کوئی نہ ہویا۔ میں تے کیا کرنا، بندہ نماز پڑھن آیا ہے، نماز پڑھن تے آپ دے گھر والےاں نوں چھڈ کے آیا، آپ دے کام نوں چھڈ کے آیا ہے، آپ دے بیلیاں سجنا دی مجلس نوں چھڈ کے آیا ہے، ٹائم کٹ کے وقت نکال کے آیا ہے، تے جدو مسجد دے اندر آیا ہے نا، نماز پڑھ کے واپس گیا ہے، تے جے میں نہیں قبول کرن والا، اے تے رب قبول کرن والا ہے، تے جے ان دی نماز قبول ہی نہیں ہوئی، انہوں ان دی نماز دا کچھ ملیا ہی نہیں، اجر ہی نہیں ملیا، میں نو دسو بھی ان دا ٹائم کٹن دا اینا وقت مسجد چ لگان دا کوئی فائدہ ہویا؟ کوئی فائدہ نہیں ہویا۔ تے پائی جان اے نہ ہوئے کتے ماہ رمضان دا اخیر ہوئے، بھوکھاں پیاساں کٹ کٹ کے آپ دی جسمانی، آپ دے اندر جسمانی کمزوری بھی بندے دے آگی ہوئے، تے پر انہاں بھوکھاں پیاساں دا فائدہ ہی کوئی نہ ہویا ہوئے، بھی کتے کوئی ناراض سی، ان دے نال صلح ہی نہیں کیتی، ماپیاں دے نا فرمان سان تے نا فرمان ہی رہ گئے۔ حالانکہ روزہ تا نفس دی اصلاح کر دیں، اندر دے مولوی دی اصلاح کر دیں، تے روزے نے اصلاح
صلاح کرنی سی بھی پیڑیا ایس مہینے چی انہوں بلا لا، تیرے چی بھی بڑیاں غلطیاں نے، وہ بھی انسان ہے، تم بھی انسان ہے، تے چل تم پہلوں بلا لا، جے نہیں جی کردہ کسے تیسرے بندے نوں پا کے صلح کر لے، متا قیامت والے دن اللہ کہہ دے وے کہ روزے دی وجہ کر کے انہوں بلا لمیں تے اللہ نوں کی منہ وہاویں۔ کیوں جی سوچنا چاہیے نا، میرے تو اڈے دل چانی چاہیے نا۔ رات ہی حضرت صاحب بیان فرما رہے سن بھی 3 دن تو ود کے کوئی بندہ کسے دے نال جناب غصہ نہیں رکھ سکدا۔ 3 دن تو ود کے تے سانو کنے دن ہو گئے، ماں باپ نوں پوچھیاں دسیاں کنے کو دن ہو گئے نے بھی ابا جی کی حال ہے، ماں جی کی حال ہے، او ماپے ہوندے ہی غصے دے پیڑے نے۔ اے نہ کیا کرو کہ بڑی جی میں قدر کرنا، میں بڑا خیال کرنا، پر میرا ابا وڈے پتر دا ہی خیال کردہ ہے، او وڈے پرا دا ہی زیادہ کردہ ہے یا چھوٹے دا ہی زیادہ کردہ ہے، اللہ کی خدمت میں ساری کرنا۔ او بھائی جان انہیں حساب آپ دے رب نوں آپ دینا، تینوں اللہ نے پوچھنا ہے بھی 10 ماپیاں دے نال کہہ جا سلوک کیتا ہے۔ اللہ پاک سارے نال سانو اچھا ہی سلوک کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت اللہ پاک نے بڑیاں آسانیاں فرما دیتیاں۔ اللہ نے فرمایا مومنو تواڈے اُتے اس طرح ہی روزے فرض کر دیتے گئے نے جویں پہلیاں امتاں تے فرض کیتے گئے۔ اللہ اکبر، اللہ سونیاں پہلیاں امتاں تے بھی روزے سن، ساڑھے وانگوں ہی روزہ رکھ دے سی۔ اللہ فرماندے نے نہیں انہاں دا طریقہ کارے سی، سارا دن روزہ رکھے ہے، شام افطاری دا وقت ہے، افطاری کر لئیے، افطاری تو بعد جدوں بھی بندہ سون گیا ہے، چاہے افطاری تو فوری بعد سون گیا ہے یا عشاء دی نماز پڑھ کے سون گیا ہے، جدوں سون گیا ہے پھر بندہ فجر ٹائم اٹھ کے یا رات دے کسے حصے چ بھی اٹھ کے کوئی بھی چیز نہیں کھا سکدا، اندہ اودوں ہی روزہ شروع ہو گیا ہے، اندی سہری سونا ہے، اے سون گیا، اندہ اگلا روزہ شروع ہو گیا۔ انی پابندی سی کہ لوگ آپ دیاں بیویاں دے کول ماہ رمضان دے اندر نہیں سی جا سکدے، نہ صبح دے وقت، نہ شام دے وقت، نہ رات دے وقت۔ اللہ اکبر، اللہ میرے نبی دا ایک صحابی حضرت سرما رضی اللہ تعالیٰ عنہ زمیندار آدمی ہے، سارا دن روزہ رکھ کے کم کردہ رہا، سارا دن تھکیا ٹوٹیا ہے، بھوک پیاس بھی برداشت کیتی، بھوکا پیاسا ہی کم کردہ پھر ہے، گھر آ گیا، افطاری کر لئی، بیگم نو کہن لگا اللہ والیے کچھ چیز کھانوں دینا، کھانا لے کے آ۔ ایک فرما بردار عورت ہے، اے آپ دے میاں دے نال پیار کرن والی عورت ہے، کہن دیئے اللہ والیا تو چٹ بیٹھنا، میں تیرے واسطے تازہ کھانا تیار کر کے لے آنیاں۔ اللہ اکبر، اللہ اے چلی گئی، کہن لگا میں چٹ لک ہی نسل کر لما، لک سدھا کر لما، ہوندے آندیاں تک مینوں تھکاوٹ بہت ہوئی پئی ہے، چٹ لک سدھا کر لما، لیٹ لما، اے منجے تے پیندا گیا ہے، تھکاوٹ نہیں سی، چٹ کو پیائے تے نیند آ گئی، جدو نیند آ گئی تے روزہ تو شروع ہو گیا۔ ہون سارا دن بھوکے پیاسے نے کام کیتا ہے تے روزہ افطار کیتا ہے بس کھجور نال پانی نال تے کھانا بھی نہیں کھاتا تے نرینے ہی پیٹ، پھر اگلا روزہ شروع ہو گیا، نرینے پیٹ ہی تے زمیندار آدمی ہے، زمیندار ہونا تسی چنگی طرح سمجھ دے ہونا، جیڑا زمیندار بندہ ہے ان دے کام نہیں موک دے، زمیندارے دے کام نہیں موک دے، کوئی نہ کوئی وٹ بننا چھانگ نال ہے، کتے کھالا چھانگ نال ہے، کتے جناب مال دے پٹھے بنان والے نے، کوئی کام میں کدی کوئی کام میں، آج پانی لگنا ہے، آج نال لونی ہے، آج وری دا پانی لونا ہے، آج ٹول چلا کے پانی لانا ہے، بڑے بڑے حربے جناب زمیندارہ کول نے، حالانکہ نالا لگا کے اسی پانی لگانے آم۔ اللہ اکبر، اللہ پاک تاں زمیش واسے
واسطے ساڈا پانی کٹ کر دیندے نے میرا بندہ پانی کول کوئی نہیں آپ دی فصل نو لان واسطے تے کی کردا ہے میرے کولو پانی منگدا ہے یا کو آپ دی عقل لڑاندا ہے اسی کہنے اللہ سونیا تیرے کول منگن دی کیڑی ضرورت ہے سانو بڑی عقل ہے سانو بڑی تو سیانف دے دیتی ہے کی کرو گے نال لاؤ نال لامن دے نال پانی لا لو جی مجبوری ہے کی کریے ہن وقت نہیں پیندا فصل ساری تباہ ہو جائے گی اللہ اکبر اللہ اوے سونیا میرا تے عقیدہ ہے اللہ پاک دی قسمیں میرا تے یقین جے او تجربے دی گل کر رہا جے اللہ ذوالجلال دی قسمیں جڑی فصل تیری پانی دی وجہ تو سک دی جان رہی ہے ان دے اندر ہی جا کے مصلی بچھا کے بیٹھ جا 2 رکعت نماز پڑھ لے سر سجدیوں نہ چکی انی دیر تک جنی دیر تک آسمان دا رب تیری فصل نو پانیوں پانی نہ کر دے گا اور یہ تجربے دی گل کر رہا جے مت آکھو بھی آوے جذبات چی گل کر گیا حضرت صاحب گرمیاں دے اندر بارش نہیں ہو رہی گرمیاں دے اندر چھت تے چڑھ کے مصلی ڈا کے جناب 2 رکعت نماز پڑھ کے آسمان دے رب نو آکھیا گیا اللہ سونیاں بارش چاہی دیئے گرمی بڑی ہے جانور بلک دے پہنے فصلان تباہ ہوندیاں پنجاں نے اللہ بارش چاہی دیئے او دعا مانگ دیاں پیج دے ہی تھلے آگئے پیج دے ہوئے بارش ہون لگ پیئے اللہ نے دعا قبول کر لیے پائی جان میرے تیرے منگن دے اندر کمی ہو سک دیئے پر ان دے دین دے اندر کمی نہیں ہو سک دی اللہ اکبر اللہ میں یہ کہنا چاہنا سام ماہ رمضان دے روزے میرے تیرے واسے اس وجہ کر کے آئے میرے تیرے نفس دی اصلاح ہو جائے میرے تیرے اندر دے مولوی دی اصلاح ہو جائے جیڑا 11 مہینے اللہ سبحانہ وتعالی کو دور رہا ہے شیطان دے چاسیاں دے اندر آندہ رہا ہے شیطان دے جالان دے اندر پھاس دا رہا ہے بچدا بھی شیطان تو نہیں بچ سکیا اللہ فرماندے نے ایس مہینے دے اندر اسی انہوں بن دیتا ہے انہوں قید کر دیتا ہے